او شان والا میرا نبی ہے۔ سرکار کی آمد، آقا کی آمد، داتا کی آمد، سونے کی آمد، نعرہ رسالت۔ او سب تو اعلیٰ مقام والا، او شان والا میرا نبی ہے۔ او سب تو اعلیٰ مقام والا، او شان والا میرا نبی ہے۔ او سب تو اعلیٰ مقام والا، او شان والا میرا نبی ہے۔ او شان والا میرا نبی ہے۔ او ساڈے ورگے نکمیانو، او ساڈے ورگے نکمیانو نبھاڑ والا میرا نبی ہے۔ او ساڈے ورگے نکمیانو نبھاڑ والا میرا نبی ہے۔ او سب تو اعلیٰ مقام والا، او شان نماز علی دی قضا جے ہووے، اشارے انگلی دے نال سونا۔ نماز علی دی قضا جے ہووے، اشارے انگلی دے نال سونا۔ اشارے انگلی دے نال سونا۔ او ڈوب سورج، او ڈوب سورج نو پھر اثر تے لے آن والا میرا نبی ہے۔ او ڈوب سورج نو پھر اثر تے لے آن والا میرا نبی ہے۔ او سب تو اعلیٰ مقام والا، او شان والا بغیر گٹ کو کھجور اگاوے۔ جس کو سمجھ آیا میرے نبی نے بغیر گٹک کے کھجور اگا دیا۔ اپنے نبی کی شان سے سبحان اللہ ضرور کہا کریں۔ بغیر گٹ کو کھجور اگاوے، او چن نو قدماں دے وچ بلاوے، او چن نو قدماں دے وچ بلاوے۔ او ایک پیالے، او ایک پیالے نہ کئی صحابہ رجان والا میرا نبی ہے۔ او ایک پیالے نہ کئی صحابہ رجان والا میرا نبی ہے۔ او سب تو اعلیٰ مقام والا، او شان والا قطادہ نو جنگ چ تیر لگیا، سی اکھ دا ڈیلا تلی تے رکھیا، سی اکھ دا ڈیلا تلی تے رکھیا۔ پھر کیا ہوا؟ میرے سرکار کے پاس جب آیا تو سرکار نے کیا کیا؟ لعاب لا کے، لعاب لا کے او نکلی اکھ نو بڑھان والا میرا نبی ہے۔ لعاب لا کے او نکلی اکھ نو بڑھان والا میرا نبی ہے۔ او سب تو اعلیٰ یا رسول اللہ، یا رسول اللہ، یا علی مرحبا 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 مرحبا
او دشمناں تے عطا کردا او ویریاں لئی دعا کردا او ویریاں لئی دعا کردا او گٹھڑی مائی دی اپنے سر تے اٹھان والا میرا نبی ہے او گٹھڑی مائی دی اپنے سر تے اٹھان والا میرا نبی ہے او سب تو اعلیٰ مقام والا او شان والا